السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کائنات دے رنگ برنگ کھانے، کائنات دے رنگ برنگ کھانے، سونے دی جو دی روٹی تو میں وار دیواں، وس لگے تے فلک دا چن لا کے انتہائی توجہ طلب جملہ پیش کرن لگا واں۔ اینو سن کے سارے دوست بلند آواز نہ سبحان اللہ کہہ دینا۔ وس لگے تے فلک دا چن لا کے سونے آقا دی پیشانی تو میں وار دیواں۔ آسا ملے جے موسیٰ کلیم والا، آسا ملے جے موسیٰ کلیم والا، آسا ملے جے موسیٰ کلیم والا، سونے دی غط دی سوٹی تو میں وار دیواں۔ مینوں بادشاہی دے، مینوں شہنشاہی دے، تاج لبن سونے آقا دے قدماں تو میں وار دیواں۔ کدھرے بھی نہیں مثالاں، کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں، کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں۔ ضماں وچ جگ دے پیاں، ضماں وچ جگ دے پیاں، ضماں وچ جگ دے پیاں او دے اعلان دیاں، کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں۔ مرسل جمیل آیا، عادل عدیل آیا، حق دی دلیل آیا، رحمت دلیل آیا، میرے کافور ہوئے دنیا تو دور ہوئے، رستے پر نور ہوئے، ضماں وچ جگ دے پیاں، ضماں وچ جگ دے پیاں او دے اعلان دیاں، کدھرے بھی نہیں مثالاں، کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں۔ پیراں دا پیر سونا بے شک نذیر سونا، سونا بشیر سونا سب تو آخر سونا، خیر الانام مدنی اچا مقام مدنی، کوثر دا جام مدنی، مرشد امام مدنی، دستا میں کی صفتاں، دستا میں کی صفتاں عرب سلطان دیاں، کدھرے بھی نہیں مثالاں، کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں۔ رونق وچ دین ہوئی، دل نو تسکین ہوئی، نازل یاسین ہوئی، مریم بطین ہوئی، آل عمران اتری، یوسف لقمان اتری، سورت رحمان اتری، رب دی برہان اتری، سونے نے پڑھ دسیاں، سونے نے پڑھ دسیاں ایتا قرآن دیاں، کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں۔ پیراں دا پیر سونا کسرانا کمیاں رہیاں، شرک دیواراں ڈائیاں، شکاں دم توڑ گئیاں، رب دا احسان ہویا، باطل بے جان ہویا، پختہ ایمان ہویا، نازل قرآن ہویا، ہویاں کندیلاں روشن، ہویاں کندیلاں روشن رب دے فرمان دیاں، کدھرے بھی نہیں مثالاں مدنی دی شان
شان دیاں کدھر بھی نئی مثالاں مدنی دی شان دیاں ساتھی صدیق ہووے عرش و تصدیق ہووے ہمدم رفیق ہووے مشفق شفیق ہووے آقا مراد منگی سونے تے خوب چنگی ملیا فاروق چنگی غیرت دی تیز رنگی شانہ بلند ہویا شانہ بلند ہویا حیدر عثمان دیاں کدھر بھی نئی مثالاں مدنی دی شان دیاں کدھر بھی نئی مثالاں مدنی دی شان دیاں۔ السلام علیکم۔